دعا ظہور امام زمانہ علیہ الصلوۃ والسلام. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تشکلہ ورزقہ طوعا وتمتعہ فیہا طویلا. اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد واہل کاداہم مجمعین. صلوات سارے زدار اونچی آواز نال تلاوت فرمو. نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت. ایک کنفرم ہے جڑا بولیں دے سواب اسے کھون دے نعرہ حیدری. یک دبا ہو کے اونچی آواز نال نعرہ حیدری. یا علی مشکل کشا علی ذکر پاک دی قبولیت واسطے باواز بلند صلوات تلاوت فرمائیں. میں ایک دواز بابڑے بھی لجبال کسے تو محتاج نہ فرما میں چاچے دی زندگی ہو مالک سکھ سیت دے میں. کوئی خطبہ نہیں, لمبی چوڑی مجلس نہیں. پہلا لفظ میں دکھا درج کرے نا, کیونکہ شاہ مالی حسین مولا حسین بادشاہ دی حسین نین بی بی پاک فرمائے جڑا بندہ ساری تیاری تے نہیں روندا ساری شام تے نہ روے. جوانے مڑو بسم اللہ کراں. پوچھا گیا تطہیر دی ملکن بی بی وجہ کے ہے؟ بی بی آدھی مر تاؤں میں لے گئی ہم جڑا پہلا قدم میرا حویلی تو بہر آیا ہے. شام ہی تصاڑے ہیں ٹر دے پھر دے جنازے. جی بسم اللہ کراں. پاک سید حسین مخدومہ بی بی راضی راوین تھواری بابا حیاتی ہوئے تھواری زندگی ہوئے. چار سینی امام حسین بادشاہ کل حجت خدا کل اجازت کی دی. جی اجازت دیویں تسا زخمی سین دا سلام کی دی ہوں دکھے وین قبول ہوئے سیدہ دے اجازت دیوے. پہلے پہلے علی بادشاہ دے علی دی چاچا جی پاک سین دی قبر تے آ کے بہ گئی ہے تے رو کیا دی اماں میں کو ترے جما دی سانی نہیں بھول دی جنہ تو ساکھا یا لیا میرے حسین دی پارت ہوئی جگر حلے تیار ہے کی دی کر. بی بی آدی اماں تیری قسم ہے اون دی ہار تو بعد جنہ دی پارت رتی آوی اون دی ہار تو بعد میں بھین بڑھ کے نہیں بلکہ ماں بڑھ کے بلین دی رہی ہے. اماں میرا حسین سفر بھی آویندے وطن بھی چھوڑیں دے میں نال رون دی ویندی ہاں. اما فرق اتنا ہے حسین ویر دیاں ہک دھی روندی پئی ہے میری ڈو حسین بھرا کئی دفعہ گل لے میری روندیاں رہی ہیں دہدیاں رہی ہیں میں ملی کوئی نہ. ہاں سلامت ہوں بسم اللہ کراں. بی بی دی اماں جان حسین ویندا پے میں نال ویساں دو محرم کو کربلا 17 وچ چھوڑ دتی ہیں دو محرم کو کربلا ویسوں ہور گھوڑے دی واگ چنپ کے جھنکاں دیسی تو میرا حسین رو کے اکسی دیکھ میری آلیہ پہ رون دیئے صرف حسین نہ روسی تھواری دھی بھی روسی ہائیں قبول ہوئے. بی بی پاک فرمائیں دے نمہ سات کو پانی بند تھی سی اے ترے حالے ڈیہاڑے جی میں حسین اوکھے نہیں بھیسی میں اوکھے نہیں بھیسا. بی بی آدھی اماں اے ترے حالے ڈیہاڑے گزرے سوں تے ڈہویں دی رات بی بی آدھی تساں جان دیو حسین بھرا تو ہک لازم ہے نہ وسدی حسین بھیرا نہ لوکی گزرے سا ڈاویں دے ڈی بی بی ادی او برسی عمر ابن سعد اللہ دی لعنت ہوئے. بی بی ادی پہلا تیر او سارے خیمے وچ مرے سی بسم اللہ کراں بے شمار دی لعنت ہوئے سی. بی بی ادی اماں تھوڑی قبر تے بہ کے تھوڑی آلی ادھی وعدہ پئی کریں دی اے کوشش کرے سا میں تیرے حسین کو بچوے سا. بی بی آدھی اماں اگر حسین نہ بائی سگا تھوڑی دھی تھوڑی قبر تے بہ کے وعدہ پہ کریں دیے اپنے کو ہاں چھوڑے سا تیرے حسین دی نسل دی ضمانت پہ رہنی. بابا نو کرا میں لک دفعہ پڑھتا رہا بسم اللہ کرا زندگی ہو نے میں حسین دی نسل دی ملنگ زندگی ہوئے ضمانت پہ رہنی ہاں. ای مخدومہ بی بی جا چھوڑی چاچا جی بھائی مخدومہ سینا بیٹھے آ کے تے ماں دی قبر کیویں ہاں نہ لیا جڑے چٹیاں ڈاڑیاں والے بزرگ بیٹھے ہو تو سا گوئی دے سو اولاد ماں پیو کو ساری پیاری ہوندی ہے اولاد دے وچوں دھیاں زیادیاں پیاری ہوندی ہیں ایویں
تے او دھی زیادہ پیاری ہوندی ہے جڑی خالی جھولی والی ہووے جن دی اولاد نہ ہووے. بسم اللہ کرم اے نوکر بابا لکھ ایویں ہے نا سہی. بسم اللہ کرم خالی جھولی والی دھی بھائی مومن خان بہت پیاری ہوندی ہے. مولا علی دی بے اولاد دھی ہے. پاک حسین دی قبر تے آ کے جھن پیا دی ماں پہلی دھی دی گلاں سنیاں ہوے تھواری پہلی دھی آ کے جو حسین روندا ویندے جوانی منے اکھس میں نال ویندی پیاں رو کے دی اماں تھواری دھی آکھے جو کربلا چون کے پتر ریساں جڑا ہے کر سکدا ہے میری سین ماں دی قبر کو ہاں نہ لا کے دی اماں جے دے پتر ہوویں نو تمان کر سکدا ہے ہے قبول ہوے. بی بی دی اماں میں تیری خالی جھولی علی نہیں ہاں اماں جان میرے پتر ہوویں نہ میں ایمان کر ہا بی بی دے پتر میرے ہن کوئی نہ تھواری قبر تے تھواری دھی وعدہ پئی کریں دی ہے پتر ہوئے نہ پتر رے وہاں پتر ہی نہ کوئی نہ سارا تو پہلے وعدہ پئی کریں دی ہاں برکا میں دے ساں. بی بی ادی اماں میری چادر لہ ویسی بابا جی بس مکیندہ پیا وین پیا کریں نا اپنے پیارے ویر عزت علی ویر وڈے بھیرا دے حوالے ممبر کراں ماتمی ادارو این مخدوم حسین اپنے دکھ دسائے وط بئی تطہیر دی ملکن بی بی آ بیٹھی او کیڑی بی بی اے جے کو پورے عرب وچ قبر دی جھا نہیں ملی. ہر بندہ ہائے کر کے نہیں روندا تے ہر بندہ چپ نہیں رہندا جیندے نصیب وچ ہن جا پوندی اے جیندے نصیب وچ ہائے کر بندے نہیں تے مجلس حسین وچ آ ونجنا عظیم عبادت تے ادب و حیا نال بہ ونجنا بھی عظیم عبادت تے بھائی جان اے سین اے تے میری سین پیراں والے پاسوں سین دی قبر تے متھا ٹیک اے رو رو کیا دے بی بی اپنی پہلی دھی دیاں گلاں سنیاں ہوے تھاری پہلی دھی آکھے کربلا ویندی پئی آ ونج کے پتر ریساں میں مکئی کھڑا وین پیا کرے نا بی بی تھاری پہلی دھی آکھے کربلا ونج کے پتر ریساں تھاری دوجی دھی آکھے کربلا ونج کے چادر ریساں آدی بی بی اے تھاری دوہیں دھیاں کربلا ونج کے لوٹی سن میں تھاری او دکھی دھیاں بی بی ادے ماں میں ڈو دیکھ میں کو رستے وچ لوٹ پئے ویسی بی بی آدی اماں میں ڈوار سمارا ویسی میرے پوتر قاتل دیا منتا کریں دی راسے روا کیا اکسے ناما راجید دی جہاڑے آئے تر وڑی وے جی بسم اللہ ہر سلامت ہوئے انشاءاللہ کہیں دے محتاج نہ ہوئے حسین دی دلار روانا لے او اے او مخدومہ بی بی اے جے کو پورے عرب قبر دی جہا نہیں ملے ملنگ بابا تو سہی ہونے رسائیں دے پائے ہوئے بھائی نزاکت حسین نو تک تو لاہور بی بی پاک دامنا دے سات دفعہ دے پیدل دے زوارین بڑا اوکھا سفرے ہم ماتمی ازادہ رونا کہے جرہ دو جی دفعہ میں گیا ساری رات نیدر نہیں آئی انا کہے ساری رات میں جاگ دریا جرہ دھمی نماز دا ٹائم ہو جائے انا کہے جاگ دا بیٹھا میرے گنہ تے مستور دے روان دی آواز آئیے انا کہے وینا دے پہے لیکن ٹر گیا ماں ودی گولے دیوے جی بسم اللہ کرا نو کرا لکھ دفعہ پڑھدا رہا وہاں حصے دی عبادت سونی ہو گئی ہے جوانی مانے پیو ماں کو نصیب ہوئے آواز آندی ہے ماں ودی بولے دی ہے میرے سونے بچڑے ہم ماتمی آزادہ رو ای مخدومہ بی بی دکھ رسائے ہو وطن آلے ہو بھائی مخدوم حسین یہ چاچا جی جڑی کل ہی نہیں جنے نال ہک جوان ہے او ماتمی او مستور مولا عباس پاکما مولا عباس نالین بی بی آدی المالا جی امہ جانے دسا میرا لالے کہن دروزے آواز آندی اماں نان محمد روزے بی بی آدی عباس رضائے کہندی مزار موت قدمت جان پہنا دن موت مزار جہندی دعا دجم آیت رومن یار نو کرا لکھ دفعہ بھائی جان تھوڑی مدد کرے سے
آواز دیا ماؤں دی مزار جنی دعا تجم ہویا آدھے ماؤں دی مزار جڑی اوکھے چولے سی کرے گئی آدھے ماؤں دی مزار جڑی سجے ہاتھ نال تسبیح بھی نہیں پڑھ سکتی بیویا دیا پاس میں تیری کیا لگدی دل تو میری دکھیا ماں ہے بیویا دیا ماں تے ملا تلا دوہا ذریعہ دو ہاتھ ودا جیڑا بندہ رو سکتا ہے وطن والے وبن کرا مولا با ساتھ دین آدھے نما رو دے کیوں بیویا دیا رو دی واسطے تیری آس تے نانک وطن وچ پیا ٹرد پتاری علی دا بیبی رو رو کیا دیا باس جی بسم اللہ کرا ہی پہلا سفر وما سوما دا فرمانی وی ماں اجڑی دا مولا با جڑا رلے لا آواز آدی اماں تساں کیوں پہ روندے ہو آواز آدی آباد درد ہو پیار ویندا ہی پہلا سفر او مختوم دا فرمانی وی ماں اجڑی دا بیبی آدی سفر دے وچ معفو نو کرا لکھ دفعہ بس آخری ہیں تے طالب دعا مت میاں زادار ہو میری پردادار ماما بھینا دیاں ہن علی حسین دوین حسین میں جو وطن پہ چھڑے نیاں اتنی اجازت دے ہو جو نانے پود سیاں ہوا جو میں نہیں ولنا جڑے دھیاں دے پیو بیٹھے ہو دھی نانے دی قبر تے آ کے چاچا جی جہن پئیے رو رو کے آ دیے نانا دیوا بالانا لے ٹرے ویندنی رو کے آ دیے نانا مجاور ٹرے ویندنی بھائی سونا لواز لے سے رو کے آ دیے نانا دھیاں رونیا ویندیاں نی رو کے آ دیے نانا جنگلان دے سفر ہو سے ناوے ناوے تیری مرضی نانا جان دہویں دی رات اوکھی نی بے سواوے ناوے تیری مرضی بطول دے بابے دی مزار ہلیے آدھر میری دھی دے سا کڈن کبر کو ہاں دے نالا کیا دیے جے ڈانی نہویں اوہ یوبر پوے وچ کار پال جلدی آوے میرے ویر حسین